دعا وارث زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ حاضر ساعت وفی کل ساعت ولیوں و حافظوں قائدوں و ناصروں و دلیلوں و انہتات اسکنہ ورزکات و تمتہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام میرا رحمان رحیم کریم اللہ عزت حضرت امام حسین علیہ السلام دا واسطہ حاضرین مجلس دی حاضری قبول فرما اللہ جتنے قدم جتنے ذنوں بار ذکر شبیری ٹرکین ایک ایک قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ بیمار مومنین کو صحت عطا فرما قرضدار مومنین دے خزانہ وحدانیت چو غیب تو قرض ادا فرما بے گھر عزاداراں کو اپنے گھر نصیب فرما اللہ بزرگاں دا سایہ قائم فرما جواناں دیاں زندگیاں دراز فرما بانیان مجالس دا اہتمام سایو کوشش محنت لنگر نظر و نیاز خرچ خرجات اپنی عزت والی بارگاہ قبول فرما اللہ برادر محترم حسنین عباس جعفری دے مار رزق کی برکت عطا فرما کوشش کرے سارے بندے آمین رکھے اللہ جو دل سکھ دن کربلا دی زواری نصیب فرما حجت امام دا جلدی ظہور فرما کوشش کرو جتنی ضرورت میں باہر میں بادشاہ دی اتنی اونچی آمین کو اللہ باہر میں دا ظہور فرما باہر میں بادشاہ دی معرفت نصیب فرما اللہ بارہویں دا صدقہ سالے عمال ایسے بڑا جو سکو بارہواں بادشاہ نوکرج قبول فرما حجت خدا دا جلدی ظہور فرما منگیاں دعائیں امام زمانہ دا صدقہ عزت والی بارگاہ قبول تے منظور فرما اللہم صلی اللہ محمد و آل محمد و جل فرجا قائم آل محمد جڑے بندے کو جتنی غرض ہے بادشاہ حسین نلو اتنی سونی صلوات پڑھ گئے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مولا مشکل کشاہ علیہ السلام حسینیت کوشش کرو مت سارے بول گھندیو وہ حسینیت زندہ با یزیدیت مردباد محمد و اہل بیت محمد دے دشمنت لعنت جناب سیدہ صدیقت القبرہ سین دا حق کھامن والنا تے لعنت کوشش کرو عزت سید الساجدین امام علی زین العابدین تے سونی اچھی تے پیاری صلوات پڑھ گنو سارے بندے کوئی طول تقریر نہیں نہ ہی کوئی لمبی مجلس میرے چھوٹے بھائی ذاکر اہل بیت ظفر عباس دا وقت ہی انہوں نے شفقت میں انہوں کو منت کی تھی حاضریاں ڈھیر سارے مقامات پہ دیمنیاں ذاکر اہل بیت علی جناب عزت مسیب رضا دا حکم ہے انہوں نے حکم دی تعمیل میں جناب کل دعا گھنر دی خاطر حاضر ہوئے دربار بات
چند روز پچھاں تیرے والد نے خویلد قبیلے دے جڑے شخص دے نال تیری شادی طے کیتی ہے، تیرا نکاح ہونا ہے، عقد ہونا ہے، وہ نسل در نسل دشمن سادات ہے۔ سیدہ دے جتے کو اسا نال گن کے میں نے تیرے خاندان دے وچ قتل و غارت ہو سی، خون ریزی ہو سی، دشمنیاں ہو سن، سیدہ دے سر چاہنا تے میرو دیکھ میں حسین تا گئی غریب ہاں۔ جڑے چند بندہ توجہ کر گئی دی میرے پاس میں حسین نوکرہ چاچا لکھ دفعہ چاہتا کہ میں حسین تا اگے بھی غریب مرشد آدھا بندے ٹورو میں نے انگلنا رہے میں درجات بلندوں میں حافظ رحیم بس چوٹی لگا رہی آلے تھے میں انہیں منہ جو لفظ سنائی تو میں کو بڑا پیارا لگے وہ پہ پڑھتے ہیں شبیر مولا نہیں تھے نا چہرے تے موت دی زردی ہے چہرے تے مولا فرمایا اگر نال نہیں نیندے تو یہ تو مر ویسی مولا فرمایا پریشان نہ تھی اداس نہ تھی مونجی نہ تھی میں تو دیکھ میری رگن خون علی دے میں دودھ بطول دا پیتا ہے تیرے نال حسین ہو کے وعدہ پیا کرے نا تے کو نال نہیں نیندے اساں بھین بھیرا تیری نگری چ والا والا سن اتنی ہی توجہ درکار ہے اساں بھین بھیرا تیری نگری بھائی جان والا ہون چہرے تے خوشی دے آثار ظفر بھیرا قدم چند منٹ باقی تھا قدم چمیں نے مولا کڈانا سو شبیر فرمایا اکیٹ ہجری بولو نہیں عبادتوں دے ذکری کڈن والسوں بزرگ بہتر جان دے نہیں نہ بچہ واسطے نسل نو واسطے اکیٹ ہجری 20 سالہ بعد پتہ نہیں میں زندہ ہو سا یا مر ویسا رحیل شاہ سے پوتو میں جاننا باقی میں کو نہیں پتا کتنے سادات بیٹھیں جتنے بھی سیدین نے قدمت ہاتھے دل لکھے تا پتر بھیرا سمجھ کے معاف کر چھڑے نا جڈانا کس 20 سالہ بعد اللہ جانے میں جیندی ہو سا یا مر ویسا سیدہ دے تو بھی جیندی ہو سا یا سا بھین بھیرا یا سنانے نہ سنانے اے تیری مرضی دی گاہ لے سنانے نہ سنانے اے تیری آوے چند بطول دا میں نہ سنجانا اچھا مولا جی میں گزرے ساں مولا سال اچھ 12 مہینے ہوندن ایک ایٹ ہجری کیڑا مہینہ سیدہ دے پہلا چند محرم دا آج محرم دی پنجی ہے نا پہلا چند مولا ہر چند اچھ 29 دیہاڑے ہوندن محرم دے چند دے کیڑے دی اللہ جی پال فرمائے سالویہ گنڈ دی رہا میں ایک ایٹ ہجری محرم دا چند 11 محرم دا دی اجن ہونے کو محبت مجبور کیتا ہے قدم چمینے سے مولا جن ناراض نہ تھی وہ تو کنیز ایک گل بھئی پوچھے پوچھ کیا پوچھنا چاہنی مولا ایک ایٹ ہجری تک بھی انتظار کر گن سا 11 محرم تک بھی انتظار کر گن سا یہ دی محبت ہے یہ دی الفت ہے یہ دی پیار ہے تو تے میں بھی آدھے ایسا آزادار ہیں شیعہ ہیں حسین دے شیعہ دیکھ کے اوکے دور چ گزرین ہاتھ جوڑ کے پہیا دی مولا دی تا بڑا سارا ہوندہ ہے پہلے پار آسو یا دوبارے آسو دیگر آسو یا نماشی آسو سیدہ دی ڈھلن دے بعد راہ دیکھیں تیری سین آوے ناوے بابا جان بادشاہ پہ فرمانے میں تیرے گھر ایک رات مہمان بھی تھی سا ایک رات توجہ ہے پہ سارا ایک رات مہمان بھی تھی سا اچھا مولا جی میں گزرے سا سید وطنہ تے ٹر گئے نہ بھول گیا نہ تھک گیا رکا ہی واسطے میں سوچا کتنا چھوڑا 53 ہجری این سال بیہ دا عقد خولی ملا انل تھی کہ اللہ نہ تو بس بشو ڈولی گھر عیسیٰ کا شہر دا صاحب سروتا جو منگے دیساں پہلا دن قدم جو آئے سارے بزرگ متقدمین آدھے انہیں مہاڑی نفواوی انہاں دے لفظاں کیڑے سونے گلدستے پیش کر گئے سال بھی آکے ہون نہیں بس انتظار کر ایک ہجری محرم دا چند دسیں تو منگسا میں خالی نولا میں منگسا میں تے خالی میں مطمئنہ میری سین پر اترازی ہوں میں راضی کروں تا بڑی سونی توجہ کی تھی بیٹھی وقت کروٹ تبدیل کی تھی مرشد آدھا تیرے مجمع پہلا لفظ مسائب دا پی آدھا دیکھن کتنے بندے لفظاں دے خریدار بیٹھن تے کتنے دے سر تو گزر دیئے جیڑی جھاڑو دے دی آئی سبق پڑھ دی آئی برتن دھون دی آئی او وس پئی جہاں دے بخت ہیں او اجڑ گئی جہاں دے شاہیاں ہیں او لٹی گئی بڑے سونے آنسو آگے بزرگاں دے اس آنسو کی خاطر بھی میں محنت کی تھی اجڑ گئی محرم دا چند خولی ملعون گھر آکے دسا بے ایک ایٹ ہجریت چند محرم دا آتی جو ہمیں محرم میں منگسا کیا منگنی میں ہاتھ جوڑنے تو حاکم میں محکومہ ہاں جس نبی دا توتے میں کلمہ پڑھتے ہیں
میں تیرے گھر چو کچھ نہیں منگا، آج منگا خالی تو نہ بلے سے، نہ بلے سے آدھی آج تک لکائی رہیاں جو تو دشمن سادات ہیں، آج تک میں رسین دی پہیاں جنہ بابے دی شاہی دیکھنا یہی نا عباس دی مرشزادی تے میں حسین دیاں بہنوں کو پڑھ دی رہی ہم قرآن تے جنہ بابے دی شہادت تو بعد ٹرن لگن نا تو میں بہن بیرا کو آکھائی میں کو نال گھن ونجو نال نین گھن گئے میں نلوادہ کیتا آنے بے ایسا 11 محرم 1 ہجری تیرے گھر رسوں 1 ہجری تے محرم دا چانے بس یہ منت کریں دیا 11 محرم والی گھر تو بہر نہ ونجے گھر دے وچرا میں جلے میرے مرشد حسین دی آمد دا ویلا تھی وے نہ میں گھر دے انتظامات سنبھلے سا تو گھر دے دروازے تے ونی کے بطول دے پوتر دا استقبال کریں چاہ میرے مان ود ویسن میرے مان ود ویسن حرامی آدھے ود مزید نزدیک وقت گزرا 7 محرم والی گھر آیا تاریخ دا ایک ورک جڑا میں جناب کو سنویں دا پیا تاریخ گھر آیا جڑا میں دے دا بیٹھے اے چادر بچھائی تیر تلوار فوج جنگ دے ورزیاں جنگی سامان دی بھاری گٹھ بنا کے بابا جان ٹورن لگے سالویہ دی پئی نگاہ بھئی اتنا ڈھیر سارا سامان چاہ کے تو کوئی لمبا سفر پیا ویندے دروازہ ڈیڈی تے سامنے کن ٹورا میں نے بے پاسے منہ کر کے دے جنگ تے کتھاں جنگ تے آدھی یہ جنگاں تے لگ دیں کئی ہفتے تے کئی مہینے آج محرم دی 7 گزرن والی ہے تے 11 کو تو بہن بھیرا ساڑے مہمان بنسین جتنے سید بیٹھے ہوئے پتر بھیرا سمجھ کے معاف کر چھڑائے متبادل لفظ کوئی نہیں حرام زادہ بے پاسے منہ کر کے دے پریشان نہ تھی جڑا حکومت دا باغی فوج تھوڑی ہے میں جلدی والا جلدی والا جلدی آگئی کربلا پہنچا تازی داہ گزاری بیٹھے ہیں 10 محرم میں 1 ہجری کربلا چ جنگ نہیں تھی ظلم میں بولو میرے نال جنگ آئی ظلم سید کٹھے نے سر تن تو جدا کیتے نے لاشہ تے گھوڑے دوڑائے نے اور 14 صدیاں دے بعد 5 محرم اپنی بارگاہ اپنے شہر اپنے وطن چ بہ کے غریباں دے ذکر تے رومن والے لوگو شام غریباں لے اللہ راسیاں سیداں دے خیمے جلا چھوڑے نے ایک رات دا قیام نہیں ابھرے 11 محرم دا جنہاں کو کٹھا نے انہاں دے سر نیزاں تے بلند کیتے نے سر نیزاں تے بلند کیتے نے چند بندے ہی رہ گئے بابا رحیم شاہ جی اے جڑے پرانے لوگ بیٹھے ہوئے پرانا لفظ ہے ذاکری دا قدیم ذاکری دا آج تو 70-80 سال پہلے دا لفظ ہے بزرگ ذاکر اتنا بڑا سونا لفظ پڑھ دے ہونے ہیں اللہ نسل برباد کرے عمر ابن سعد حرامی دی 11 محرم علی سواریاں دی ونڈ کیتی ہے سید قدمت ہاتھے جتنے بھی سید بیٹھے ہو دل لکے تا پتر بھیرا سمجھ کے معاف کر چھڑائے 11 محرم علی ونڈ کیتی ہے بھیرا کو دیتی سے نیزے دی چونج بھین کو دیتا سے محمل بزرگ پڑھ دے ہونے ہیں جڑا نیزے تے آؤ سوکہا جڑی محملی چاہو اوکھی اے اپنے گھر ون کے بستر تے سوچے جو حسین دا ذاکر پڑھ کیا یہ نیزے والا نیزے اللہ سوکھت محمل علی بھائی جان اوکھی نیزہ تے سوار تسے حسین دی سانگ مقدرہ کا قسمت نصیبہ کا یا غربت کتنے لفظ تبدیل کرتے تڑی ہائے نکلے بندہ رو نہیں سکتا تھکونے تقاضہ بشریت ٹھڈے سادہ یا جے رہی بھی ہائے کر سکتے ہیں مظلوم دی سانگی کھولی حرامی دے ہتھے چاہ گئی ہے تر پیے کافلہ تبل وجہ دے آن دینا شرابی شرابہ پی دے آن دینا ناچ بے نچ دے آن دینا لائنہ تے لانت کریں اور سادات غیر سادات جڑے 5 محرم آجی پرسے دی نیت نہ لائے بیٹھے ہو نیت کے ہیں کزان ہو سی جڑا دے دھمے دے لے پاسے بیٹھے مقتول دیاں بھیڑی این رنگ دے بیچ چپ کر کے قاتلہ نال سفاری کریں نہیں آن دیاں دے دیاں دے دیاں 11 محرم تے نہیں اللہ مرد نیڑے ہاں اعلان تھی گیا جندہ سر جندے کو لے گھن کے ٹور منو دیوں برسی سر پیش کرائے اپنے انعام گھنائے ہر کوئی ٹور پیا تے کھولی حرامی بھی ٹور پیا یہ چھوٹے بال تو گھن کے آخری ازادار تک جنہ کو میری پہلی گل یاد ہے وہ گل میں نل دہراؤ چاہتے میں وین سنا کے بھیرا دے حوالے ممبر کرا شبیر مولا کڈن دا وعدہ کیتا ہی تیرے گھر آسوں 11 محرم 1 ہجری بابا جی دعا فرما چھوڑے سو 4 نمازی دعا چکرن تے میرے عمر دا مقصد پورا سانگ چاہ کے حرامی گھر دے کوئے تے آ کھڑے تے اپنے آپ کو کھڑا دے جے کو سانگ تے چاہی کھڑے اندر تائیں دے انتظار پہ تھی دیئے
اگر این رنگی چلی ٹوستا تیری گھر دا نقصان ہے زوجہ تڑپ کے مر ویسیا آپ پنج گرہیں گرد و نواہ دے عزادارو شبیر دے ماتم دارو حسین کو روڑ والے لوگو کوئی ایسا ظلم سیدادہ نا جیڑا کربلا اینا نکی تو ہوئے کیونکہ میں جانتا ہوں صحیح کہ کوئی باقی بھی جتنے سید بیٹھے ہو کوئی ایسا ظلم نا جیڑا اینا کربلا نکی تو ہوئے حرام زادے ظلم ودھائے بطول دے تسے بچڑے دی سانگ سینے دے برابر گھنائے انہا ظلفہ جھات پاتس جیڑا ایک وال ترٹیا ماں سارا سارا نہیں رو دیا سانگ حرامی زمین تے سٹیے سار پوش دے پچھو لکائے دروازے تے مسیب بھرا دے قلباب کی تے ظفر بھرا در کھلا سالبی ادھی پئی نگاہ چیرا کوئے جڑا تھی گئے دیر بابا ہوا جڑی تھی گئی ہے وان جلدی کر بازار چو پتہ کرا متہ کہیں منزل تے بھین بھرا آگئے مومن دعا فرما چھوڑے سو متہ کہیں منزل تے بھین بھرا آگئے انہیں حرامی یاد ہے تیرے شہری چاہ گئے تیرے گھر بھی آوے سن وان تو میرا کھانا گرم کر میرا بستر بنا اگر اتنی دیری چلا ہے تو میں تے کو خبر گنا دے ساں باورہ ہیل شاہ جی میں تو جاننا باقی بھی جتنے سیادی میں کو معاف کر چڑھے جو اگر اے تاریخ دے لفظ نہ ہوں دے ممبر حسین میں کنا ہی نہ پڑھا ہوں جڑا سر لکائے ہوئے سینے دے سامنے کیتس جندہ گوشت دا دل ہے او تا برداشت کر نہیں سکتا جندہ پتھر دا دل ہے ہوں دی اکھ جانے ہوں دا مقدر جانے اے سر سامنے کر کے سجے کھبے دے دا سجے کھبے سمر برائی دے دا کھڑے بے این سار کو لکاما کی تھا آدھا ایک صندوق اچھ رکھ دا کھڑکار تھی سی زوجہ کو پتہ لگ سی گھر تو بیر چھوپے دا کہ بیسی پائی چاگی دا تا انام گنے بیسن ای کو کتھا لکاما سادات غیر سادات پتر بھرا سمجھ کے میں کو معاف کر چھڑائے نماشان دا ٹیم ہائی ڈی لمڑ دے قریب آئی حرامی کو گھر چھ بلدہ ہو یا تنور نظر آیا ہے پانچ گرا لے آلے ہو تسے حسین دا سر چاہ کے حرامی تنور آلے پاسے ٹو رہے چاچا چاچی لڑ دی ہوئی حج دی قسمیں حرامی رکھا نہیں سار چھوڑ دیتے نوکر میرا بزرگ نوکر ہے چاچا نوکر ہے بھائی جان لکھ دفعہ چاہتا میں جو نوکر میری ڈیوٹی ہے بابا سر تنوری چھوڑ دیتے حرام زادے سر رکھ زوجہ دے کول آئے اتنا ہی چاہنا ہے میرے آمن کا مقصد پورا اللہ حسنین دی محنت قبول کرے آکے بستر تے بیٹھے سال بھی یا کھانا سامنے رکھے کھانا سامنے رکھے ہی کھانا شروع کیتا ہے آدھیے کھانا ہی کھا بیٹا میرا دل بڑا بے چین ہے میرا ہاں بھائی جان لاندہ میں دے جتنی دیر میرا مرشد حسین نہیں آندہ چلو میں کو تھوڑا تھوڑا حال دے بیٹے جنگ کتھا تھا یہ حرامی آدھے کربلا پتھرہ جناب ہی اپڑا حسین دے ازادارہ شبیر دے ماتم دارہ امام سجاد دے پرسے تے آمن والے لوگوں دے وچ بھی اپڑنا اگر تیرے دل دے وچ نہ دی محبت نہ دا نوکھ نہ دا غم نہ ہوگا تا گھروں نہ آویا جے گھروں ٹور کے ہیں تا بات جھا مل کے نہ بے پتہ نہیں کہندے پاسے نال سجاد بیٹھے کہندے پاسے نال ہادی امام دی کرسی لگی ہوئی وارثہ والا دا ذکر علماء دا پا رہے سلا کیا لو حرامی ہے جنگ تھا یہ کربلا سال بھی دیکھ کیا دیا جنگ جو کربلا تھا یہ فوج چوکیا ہے بڑے فقری انداز بابا جانا دے 9 لکھ کتنی 9 لکھ تے جاندے نہ لڑے ہو چوپ تو سا توجہ کرے سو تھوڑی میں نے سارے چوپ جاندے نہ جنگ لڑے ہو فوج چوپ آج تو جو آتے جنگ تھا یہ جنگ تا تدہ ہوں دیا جنہ فوجہ برابر ہوں میں نسا کتنی فوج ہے یو 5 گرا لیا لے ہو ہون شرمندہ نگاہ زمین علی پاسے کر کے دے سالویہ کیا دے سما ہوں دی فوج 72 رہا تین وطن تے بے کے سوکھا سنے عورت ویسے کمزور دل ہوں دیئے تڑی پگی آدھی 9 لکھ تے 72 دی بابا مقابلہ ہے اے حرامی آدھے تو گھر دے پردے چ بیٹھی 4 دیواری چ بیٹھی تے کو کیا دساما بھامے ہوں دی فوج 72 رہا بھامے ہوں دی فوج 72 رہا ہوں دا ہی یو جیاں کڑیل تے جوان پھرا ہا جین دی وجہ تو ہوں دی 9 لکھ تے تک نہیں پہن دی کو بھیڑ پھرا دی چوپ کھا گئی نوکر سہیں نوکر بابا نوکر ہے چاچا لکھ دفعہ کہتا دی چٹی ڈاڑی تیرے حکم چل دے میں نے ہوتے نوکر ہے بھائی جان کو بھیڑ پھرا دی نوکر جوانی نصیب نوکر سہیں نوکر جو ہاں حسنین مالک محنت قبول کری ارشد رنگوں منی پوری قبول ہوں دی ہے تو وچ جنہ دی توجہ ہے پہ میرے علیہ پاس اچھا فوج 72 جنگ کربلا تھوڑی 9 لکھ کتھو دا وسدہ ہا ایک اللہ نو میں نا میں مضمون پڑھائی نا 5 گرائی ہیں لفظاں دا نہیں میں حرفاں دا بھی ذمہ دار ہے جیڑا کچھ پہ پڑھتا فوج 72 جنگ کربلا تھوڑی 9 لکھ وسدہ کتھو دا حرامی ہے مدینے دے رہن اللہ مدینے دے رہن اللہ تے غریب دا نا وہ آیا ہی نہیں مجلسی جندی تھا ہائے نہ نکلے غریب دا نا حرام زادہ بے پاسے منہ کر کے دا نا تا حسین
حسین دا نام ہے تے چپ کر کے سنے تڑپ گئی ہے آدھی حیا چکرے ہیں بطول دے پوتر دے نا دا حیا چکرے ہیں میں زہرا سین تو جنت کھلا دے وہاں آلیات دے حق چ دعا کرے پانچ گرائیاں لے ہو گل تو نوکرہ بارا نوکرہ چاہتا تے حکم چل رہے تے میرے مرشد حسین دے نام دا حیا چکرے ہیں میں بطول سین تو تے کچھ جوانی نصیب ہوئی دعا گھنوا دے وہاں ہون بندے ٹور میں گلنا پاچ میں نہیں ٹھیک نہیں ایسے ہی مار بننا ہے سجے کھبے دیکھو پچھلے سال کتنے بندے ہیں جڑے پنجی تے تھوڑا لائن تے آج کوئی نہیں بیٹھے پتی نہ اگلے سال وہ روسی جڑا ہوشی اللہ درجات بلند کرے حاجی مقبول حسین دھکو مڈی شاہ جیمنا مصائب دی دنیا دا بہت بڑا بادشاہ ادا کرے تھوڑے چکائی لوگ ویندے حسین بکھر باہری دے ہوتے سن 2002 باہری دے وچ ایویں ایم جی چھوٹے بال بیٹھے بچے ہم تے سامنے سندا بیٹھے انہیں لفظ آکھئی تے مجلس مک گئی ہے وہ بہشتی مرحوم پہ پڑھدا جڑا حال پہ تھیندا نا سال بھی ہے کول حال بیٹھی پوچھ دی تے کھولی حرامی حال دیندا بیٹھا سال بھی دی بابا جی اچانک نگاہ پہ دے ہتھاں تو تازے قطرے خون دے ڈھاندے پئے تازے قطرے خون دے پہ ڈھاندے نہیں دے پاس ڈٹھاس دیکھ کے آدھی یہ حال دیندہ بیٹھے تو آدھے جنگ کربلا تا یہ آیا گھر بیٹھے ایڈو خون آلود تے ہاتھن جنگ تا یہ کربلا آئیں کوفے پہنچیں گھر بیٹھیں بستر تے شروع کی تے کھانا اے ہاتھ ننی دھوتے خون آلے اے ہاتھ ننی دھوتے پانچ گرائیں آلے ہو جا کو سمجھ آگئی ہوں دے واسطے زندگی دا رومونے لفظ دے بیچے اے خون آلود جوانی ہو بھی ہاتھ ننی دھوتے حرامیہ دے سال بیا کیا دساما کربلا تو کوفہ تو گھر تو بستر جھا نہیں مقام نہیں جتا ہاتھ نہ دھوتے ہوئے جتا ہاتھ نہ دھوتے ہوئے حسنین پھرا میں کو نہیں پتا کتنے عزادار ان جنہ دے ذل تک لفظ اترسی تے کتنے جنہ دے سر تو گزر ویسی جھا نہیں مقام نہیں جتا ہاتھ نہ دھوتے ہوئے اے خون نہیں لاندا اے خون نہیں لاندا سیدوں معاف کر چھڑائے تڑپ کے اٹھی آدھی حرامی نلکا میں کو سچ دسا اے کیجے پہ جرم کو کٹھے جدہ خون ہاتھ دھوتے یا نہیں لاندا نوکر صحیح نوکر چاچا تری چٹی ڈاری ہے تو حکم نوکر میرا بزرگا نوکر صحیح نوکر نہ دفعہ کہ جے مظلوم کو مارئی کیوں جے اللہ راسی کو مارئی کیوں جے پردیسی کو کٹھئی کیوں جے غریب کو مارئی جدہ خون ہاتھ دھوتے یا نہیں لاندا آجائے جرم لکامنا چاہتا ہاں سال بھی جلدی دے نال اٹھئے جیڑی دعا زندگی چ پوری نہ تھی ہوئی زندگی عباس دے علمین حسین دی قبر حسین دے عزاداراں دے درمیان کھڑا جیڑی زندگی چ پوری نہ تھی ہوئی دعا آج 5 محرم اپنے ذہن چ دعا رکھ تیری دعا جانے میری پردے والی سین جانے مگر ایک عمل کر اے بدے ہاتھ کھولو تے جڑے بندے بدھی بیٹھے ہو بدے ہاتھ کھولو جھولی پھیلاؤ تھوڑی دعا جانے اور نو محمد دی ماں جانے اے وارثہ والا دا ذکر ہے آج تو ویسے چوتھے دی شہادت تے آیا بیٹھے ہن جلدی دے نال اٹھئے باوضو ہوئیے آ کے اپنے سین چ مصلی عبادت بھی چاہیے 2 رکعت نماز حاجت پڑھ کے ہاتھ دعا دے چاہیے اتھائی اپنی دعا مانگے نے میری مجلس کی تھائی نہیں میں دی بانی دے حق چ دعا کریں میرے حق چ دعا کر چھوڑیں ہاتھ دعا دے چاہیے بابا جی سیدادہ کھلے آسمان دو ڈٹھل اکھی بس پئین رنیے رو کے دی اللہ وعدہ اوندا ہی آئی دا کہانی یہ عجیب ہے اللہ جنگ کربلا فوج 72 وسدہ مدینے دا نام حسین آدھی اللہ شالا میرے حسین دو خیر ہوئے اور 5 گرائیاں اللہ جالا اس پہ آدھی میرے حسین دو خیر ہوئے اندے کنہ دے ہوتے دکھا جیا وین ماں کتھا روی میں بسم اللہ کرا بابا بسم اللہ نوکرہ چاچا چٹی ڈاڑی ہے ہاتھ نمن سے تیرا پترہ تیرا حکم نوکر جو ہاں سائی نوکرہ بھائی جان نوکر سائی مالک سیات عطا فرماوے ذکر دا صدقہ میں نوکر تھا حکم ہی چل رہے ماں کتھا روی زفر بھرائے دے دردہ لوین مسلح چھٹ گیا گھر دے سجے ڈٹے کھبے ڈٹے بھائی جان نظر کوئی نہیں آیا قدم بہلے چین واپس آئیے ہاتھ دعا دے چاہ کے بیٹھی آدھی اللہ شالا پتول دے پترہ دی خیر ہوئے ہن جڑے سید بیٹھے ہو ہن میں کو پچھن دی ضرورت ہی نہیں او جھاپ دے سے جو اتھا سید بیٹھے نا جدا کس پتول دے پترہ دی خیر ہوئی روچا وین چاچائی دے کنہ تے آیا ماں کھولی تے تنور چروی ماں کوفہ دے بالا
نوکر سائیں نوکر چاچا ہاتھ نہ بن سے اے میری منت ہاتھ نہ بن سے تیرا حکم نوکر سائیں نوکرہ جوانی ہوئی مالک سیعت عطا فرماوے ماں کتھا کتھا روی کھولی دے تنور روما کوفہ دے بازار ایڈا ڈکھا وینا مسلح چھٹا گھر دے تنور کو دوڑیے اور پانچ گرائی آلے اور 17 قدمہ دیوی تھا کھڑ گئی کیوں کھلوتی ہے تنور چو نور دیا لیٹا پہیا نکل دیا ہے عرش نال پہیا ٹکرا دیا ہے تنور چو رومن دی آواز پہیا دی بھائی سنین جیوے رو دی کھڑیا حکل ماریس رو کے آدھئے بی بی وہ اللہ دینا تیجا سا کوڑے تنور کوئی رومن دی جا نہیں بہر نکلا کالید بچھا دے ماں مسند لا دے ماں تنوری جو آواز بیان یہ سال بیا پرے نہ کھلو ذرا نیڑے ماں تیرے مہمان کو ودی رو دیا جلدی دے نال آیا دیئے کون مہمان وہ پتا آیا ہی نہیں جبی ہائے نہ نکلے جدا تنور دے کو ہلائیے سیادہ نظر کچھ نہیں آدھا رومن دی آواز ایک سر کٹیا ہویا رگان حکل مار کے آدھے رب دینا نزا سر کے دے تو کونے سر کے دے بابا جی تو کونے او میرے تنوری جو ڈکانیاں وینا ہے آج تو 70 سال پہلے بزرگاں مسلح دے بے کے 4 17 لکھیا تیرے رومن واسطے کافی جو تیری توجہ ہوئی آدھے رب دینا نزا کونے سر کے دے آواز آدھے تیرے مہمان کو ودی رو دیا آدھے کون مہمان تعارف کرا تنوری جو آواز بھئی آدھے میں تردہ ماری زہرہ